سن میری، تیرے مگر میں بنیاں تے دوائیاں دھکے کھاندا واں نا۔ اگر تیرے پیکے میری گل نہ منی تے میں تینوں کٹ کٹ گھرے لے جانا ای۔ انہاں تیری کدی قدر کیتی، جنے کو جوگے ہن تیری عزت کر لیندے نے، بھاویں او غریب ہن تے بھاویں شودے جیویں دے ہن نا۔ میں کیتا ہے؟ انہاں نوں نہیں پتا بھئی ساڈا جوائی آندا پیا، اسی اوندا استعمال کریے۔ آکھ لیا نا کہ انہاں نوں میں نہیں غریب کیتا، تے ہن ایڈا توں چنگا ہے تے کنہاں امیراں دی لے لویں، کوئی چنگی لے لویں آ۔ بس نہ کر، تے گل سن میری، میں تاں صرف تینوں ویکھن آندی، غریبی نوں میں نہیں ویکھا۔ توں سوہنی واہوا او تاں میں تینوں لے لیا۔ کہ توں میرے منہ نوں ویکھیا تے ہن اوہی میرا منہ ویکھ تے اگر گھراں چل، کتے میرے ماں پیو نوں پتہ کہ دیہہ ورینا تے میری دھی آندی پئی سی، او میرا انتظار کردے پئے ہوسن۔ میں وی ایہہ گل تیرے نال کردا پیا بھئی دیہہ ورینا جے اگر انہاں میری عزت نہ کیتی تے مڑ آ جا آپ نوں پچھ لویں۔ چل ٹھیک ہے۔ آ جا۔ آ ویکھ لے۔ آ میرے ساہورے دا نا کتی جی کا ناں ہی نکلا۔ جس ویلے میں آیا، اس ویلے میرا پیر بھری گیا۔ اودوں برات لے کے آیا تے میرا گوہے نال پیر بھری گیا جی۔ اج میں ملنی تے آیا تے اج ہی میرا پیر بھری گیا۔ دسو میں کی کراں؟ تے میرے پیکے تینوں ایہہ نہیں آکھیا توں اکھیں نوٹ تے آیا کر کہ تیرے ایڈے ایڈے وڈے ڈیلے گے، توں اکھیں پٹ تے لگا کر، تینوں نہیں پتا کہ سو شے پئی نوں لازم تیرے گند تے پیر آ جانا تے مڑ ایندا کون ذمہ وار ہے؟ تے نالے بکواس جیہڑی نا تھوڑی کو مٹھی مار، میرے پیکے سن لیا نا، میرے بھرا ہنے تینوں لگے سن تے وچھا چھڈسن تے مڑ تیرا منہ لالو لال انہاں کر دینا ہے۔ تینوں کی آکھا ہے؟ آ اوہی میری گل توں مڑ کیتی کھڑی ہے۔ اگے میں تینوں آکھا میری اتھے عزت ہونی چاہیدی ہے، توں میری عزت راہ چ خراب کیتی کھڑی۔ جے ایہہ گل ہو گئی تے میں تینوں اتھے وچھا دینا ای۔ تینوں ہن میں آہندا پیا ہوں۔ ٹھیک ہے، ہن زیادہ بک بک نہ کر تے اگے ٹر وی پو، گرمی ویکھ کنی ہے۔ ٹر پو۔ کی حال ہے امی؟ ٹھیک ٹھاک، عید مبارک تہانوں۔ خیر مبارک۔ بس میں ایہہ گل ہو گئی کہ نہ ہو گئی؟ او تیرے سر تے نہ پیار کر لیا، او میں تے کسے لتوں ہی نہیں مارا۔ پترا، او اگے آئی تیرے، اونوں مل لیا تے کیہڑا جرم ہو گیا؟ میری دھی آئی، اوندے سر تے ہتھ پھیر لیا تے تینوں وی مل لئی سی، توں کیہڑا میرا دشمن ہے؟ ایہہ دس بھئی دھیاں اگے ہوندیاں یا جوائی اگے ہوندے نے؟ میں تینوں راہ وچ کی سمجھایا کہ توں چلو میرے منہ نوں ویکھ لے تے میرے منہ نوں کر تے چپ کر جا۔ چلو مائی، توں ایہہ چھوہر دے سر تے ہتھ رکھ چا، ایندی آکڑ کوئی نہیں جانی چھوہرے دی۔ چلو میں پیار دینی آں، جے ایندی آکڑ مر جاوے تے۔ ایں پیار دی دیندے، ایں پچھے پچھے پیار دینے، ایں اگاں نوں پیار دے۔ اگے تاں توں عینک لائی ونا، میں تاں واسطے نہیں تیرے اگے پیار دا، عینک نہ تیری ہیٹھ ڈگ پوے۔ تہاڈا کتی کا کوئی نہیں جانا تے اتھے چل بہویے۔ چل آ جاؤ۔ دھیے، کی کھاسو پیسو؟ مائی، جیہڑی گھر شے پئی ہے، او پکا چھڈ تے اسی کھا لیساں۔ بعد دی گل تے پہلے تاں اٹھی۔ ہاں نہیں، چکر رننا۔ ہاں، گندی نسل دا، مینوں ایہہ توں پہلے دس، توں مینوں مارا کیہڑے حساب وچ؟ مارا تینوں ایس حساب وچ بھئی میں تیرا مجازی خدا ہاں۔ او میں ایدوں بہنا تے توں بہنا ایدوں۔ چگل رہی ہے، ماں پیو دے گھرے آئی آں تے خوشی دے وچ مینوں پتہ نہیں لگا کہ لٹ ایدوں بہنا یا میں ایدوں بہنا۔ ایدوں ہتھ بس، چل۔ کھچ جائی۔ میرے کولوں میری دھی نوں ماردا پیا تے مگروں کی کردا ہوسی بھلا؟ ماں، پچھوں پچھوں دا مینوں کوئی نہیں پتا۔ تے گھرے مینوں رکھنا رانیاں طرح۔ ایتھے آ تے میں تھوڑی سرداری سرداری وکھاونی، آخر میں وی انسان ہاں، میں مجازی خدا ہاں۔ تے آ گواہنڈی چھوہر دے کی کردا وا، میری سوانی جوان موان ہے۔ جیہڑی توں رانیاں طرح رکھنا، میں تینوں جس ویلے پرنا دتی ایویں آئی، ایڈی موٹی آئی تے ہن او سک سک تتیلا ہوئی پئی۔ تے آمدا اعتراض کیتی بیٹھا ہے، او وچارا اے محتاج تے ساڈے گھرے آ جاندا، گواڈی ہے ساڈا۔ گواڈی، توں ماما لگنا بھئی، میں روکن تے او روکن، میں تاں آیا آ پکھا صحیح کرنا۔ اے گواڈی او تے کیویں منہ ماردا پیا کہ توں ماما لگنا ہے۔ میں اینوں مائی نوں 50 واری آکھیا بھئی جس میں آواں، بھاویں کوئی گواڈی ہووے تے بھاویں کوئی پڑوسی ہووے، اتھے اوندا کوئی کم نہیں۔ سارے رولے، گواڈی ہے، دفع مار اونوں۔ تے کھانا پینا کی ہے؟ جا نی عاصمہ جا، کوئی پانی شانی پیوا میری دھی ہے لیا تے بھنوئیے نے تے بہن نوں۔ کتھوں لے آواں؟ نہ، نہ میری دھی، نلکے نلکے توں پانی میں کوئی نہیں پینا ہے۔ ایں تسی بھکھے ننگے ہوئے پئے نے۔ ابے تاں پہلی گل تے پانی پیندو نا نیسلے دا، جے نہیں تے او لگی جا بیکری توں پانی لے تے آ۔ جے بیکری توں تہانوں کوئی شے نہیں ڈھیندی تے چوہدری جیہڑا تہر والا پمپ ہے، اتھے نیسلے دا پانی چنگا ٹوٹی دیندی پئی ہے، او اتھوں لے تے آ۔ اماں، اے ہن آکڑا بیٹھا، اس کوئی نہیں پانی پینا، نہ ٹوٹی دا، نہ نلکے دا۔ تینوں میں پیسے دینے، تینوں نیسلے دا پانی لین تے ہی ہو۔ پہلی گل تاں سکھی اے ہیگی اے بھئی پراہنے آپاں آئے کہ اے؟ کچھ نہیں ہوندا، ماں پیو دے گھرے بندہ آوے نا تے کوئی چار آنے لاوے تے کوئی نہیں موت پوندی ہے۔ اے لے نی اماں، پانی منگا۔ اے لے میری دھی، جا نیسلے دا پانی۔ ایس پانی پیتے نال لکھ لعنت میری زندگی تے۔ تیری تیویں آواز چلی رہنی تے توں مینوں دس بھئی میرے بھرا کیہڑے پاسے گئے ہوئے؟ دیہاڑی تے گئے ہوئے نے آلوآں دی تے۔ جے او دیہاڑی تے نہ ہوندے تے جیویں زبان چلاندا بیٹھا، ایندی زبان ہی لاہ چھڈنا نالوں۔ سالیاں کول جوائی دی قدر کرواؤں میں۔ آ میری عزت کیتی کھڑی ہے توں۔ بہوو، تے اسی گوشت گوشت لے آونے آں، تے ایویں منہ پٹی رکھسی، میں اینوں گوشت لے آونی آں تے پکا تے روٹی دینی آں۔ عزت نال آدی ماں نوں آکھیں بھئی دیسی ککڑ دا گوشت لے آوے، آ بلائلر گوشت میں کوئی نہیں کھانا۔ چپ کر جا، شاہ توں کٹے دا گوشت لے آوے۔ آ مڑ تاں چساں آ جاسن کے۔ اینوں کی بیماری پے گئی؟ تن واری تار لائی کھڑا۔ ایہہ اجے ای نہیں صحیح چلدا پیا۔ لکھ لعنت ای کسے مسی چرس دے۔ ابا۔ ہاں؟ آ کی بلا ای اپنے گھرے، نرا تے جگلا جیہا بنیا بیٹھا اے۔ ایہہ کون باندر جیہا اے؟ شک پیا کھڑے، آپاں تاں باہر نکل جانے تے اماں بھاویں مگروں اپنے کوئی کانڈ کیتی کھڑی ہووے۔ اج تہاڈی اماں کوئی نہیں تے یا مڑے آلو کوئی نہیں۔ اج کر لینے گل۔ میری، تیری ماں نوں کنا چر ہو گیا؟ اتھے کی آپ کٹے نوں حلال کرن ہو گئی اے؟ تینوں پتہ اے کہ قبولے جاون لگے کچھ ٹائم لگدا گا، ہن ٹر تے گئے نیں، جہاز تے تاں تھوڑیاں گئیاں نیں۔ میں اتھوں سد مارنا تے قبولے دے وچ سد تینوں نہ سنیوے تے گل کریں۔ ایہہ ساریاں ایویں جھوٹیاں گلاں ہوندیاں، بھلا مار کے توں سد۔ یا نہیں مکنیاں تے محنتاں مزدوری دی، پکھا تہاڈا ٹھیک ہو گیا نے۔ اے کتریاں دے مچھاں والیا، ایہہ پکھے دی مزدوری میری سس ماں دینی اے۔ ایہہ میں نہیں تینوں مزدوری دینی۔ سمدی میری سس اے، کوئی میں نہیں لا تے سمنا۔ میں تاں آپ بڑا سیٹھ بندہ۔ چنگا موڑا پتر، شابش لے۔ ویہلے ہتھ آئی کھڑی اے۔ میں نا پنڈ دے سارے پھٹے گاہ آئی ہاں، سارے بند نیں عید دی وجہ توں۔ او قصائیاں نوں آ جیہڑے تن دن نا رات دے نیندر نہیں آندی پئی۔ او منٹ بعد کٹا ڈاہی کھڑے، منٹ بعد۔ ایہہ ویکھ لے نواں توت کھڑا کیتی کھلوتی آ، قصائیاں دے پھٹے ای بند نیں۔ توں توت والی گل کردا پیا، او کوئی ہلی وی نہیں جیہڑا ایویں بھوں بھوں تے آ گیا سی، اوہنوں گوشت لبھیا تے لے تے گھرے وڑے آ۔ تینوں میں اتھے ایہہ گل کیتی اے، میری عزت کوئی نہیں ہونی، عزت کوئی نہیں ہونی، تے رہن دے، آپاں نہیں جانے آں۔ توں یار ضد پوری کیتی اے۔ تیرے سالے آ جاندے، تیرے بھرا آ جاندے، تینوں کوئی گوشت لے آوسن، جا تے شاید کدوں ہور دے لبھ تے۔ نہ، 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 نہ۔ آ جیہڑی بھراواں والی گل کردی پئی اے، ایہنے جیہڑی پہلے گل کیتی اے نا، او صحیح اے۔ سالے آ جاندے نیں۔ تے پہلی گل تاں آیا وڈل تاں میرا سر کھادی بیٹھا ای۔ اینوں دے پکھے تے مزدوری جیہڑا 200، 400 دینا ای۔ ویکھ لے میرے سالے آئے کھڑے نیں۔ چلو ہن منہ بند کر۔ اوئے ماں۔ ارے، توں نہیں کیتا نے۔ آ تہاڈا بھرا۔ لعنت تہاڈی زندگی تے۔ آ بھائی شاہی میں کوئی نہیں کھانے، اینوں پر سٹو۔ کیا کالی بٹ، میں تاں کوئی ہور بندہ سمجھیا، نہیں تاں تیرے تے رڑی نکلی پئی آئی۔ توں تاں نکلیا کوئی ساڈا جوائی۔ تے وی تہاڈا جوائی بیٹھا اے، تے ہور میں تہانوں کاغذ دی گڈی لگدا پیاں؟ آندا نا میرا بھنوئیا، تینوں میں ڈور نال اڈاواں اسوں۔ پر کر، میں تہاڈا جوائی بھائی ہاں، نالے تہاڈا بھنوئیا۔ میں گڈی نہیں جنوں ڈور نال توں اڈائی وسیں۔ اے بھاکے کتے دا کوئی منہ ڈما ڈما ای کوئی نہیں۔ سارے ماچھی سنگھ دے پھٹے پھیرے آئی آں، سارے بند نیں، کچھ نہیں لبھا مینوں۔ ہن ویکھ لو جے جیہڑی چ لیاونی لے آ۔ جے میں ماچھی سنگھ والے پھٹے سارے بہت آئی آں، تے ماچھی سنگھ وچ تے سبزی نہیں لبھدی تے توں گوشت لبھدی بنی اے۔ آ میں لے آندا مال، انہاں دا منہ ڈم میلا۔ پہلی گل تے میں کوئی بال آں جیہڑا مینوں تسی پاپڑ کھواؤنے، جیہڑا مینوں ایہہ پاپڑ کھواؤ نے۔ تے انہاں نوں عزت نال ایہہ آکھ، میں انہاں دے گھر دا جوائی بھائی ہاں، انہاں دا جیجا جی ہاں، تے مینوں نا تھوڑے گھٹن۔ ہن سن تاں لیا نے۔ اماں، آ ساڈی بھین نوں وی لے جا۔ اچھا۔ تے جاؤ اوتھے کوئی روٹی شوٹی تے کوئی کھانا کھونا پکاؤ تے اسی آودے بھنوئیے دی تھکاوٹ لاہ لویے کتے دی۔ ہاں، آ جاؤ، مینوں گھٹو۔ چلو میں پیسے نوں پتہ کیتی آ، تسی ایہدی تھکاوٹ لاہو۔ یار لما ہو گیا، اس نوں گھٹیے۔ چلو، تسی آودا کتی چکا نبیڑو تے میں آ پکھے دے پیسے شامی لے جاساں۔ چلو لے جاویں، جا کے ایتھے منہ نہ مار وڈا۔ پاسا توں گھٹ، آ تھلڑ والا میں گھٹنا۔ ٹھیک اے۔ او کیوں کٹو نے؟ او گھٹو اے، بھنوئیا اے نا، غلامی نہ کر ایتھے۔ میں آہنا وی تسی نہ ہی گھٹو تے چنگا اے۔ شروع ہو جا۔ ہائے امی، ہائے میں مر گیا، ہائے، ہائے میں مر گیا، ہائے امی مینوں بچا لے، ہائے، او سکھیا تینوں موت پئے تینوں، ارے بھائی تیا۔ ہاں بے بھنوئیا۔ او سکھیا۔ ہن گیا تیری۔ ہن دا تھکاوٹ لتھی کوئی نہیں۔ میں نا سب کچھ لے گئی۔ نہیں یار۔ نہیں یار۔ چکدو۔ اللہ دے ناں نے مینوں جاون دیو۔ چکدو۔ ایندا اتلا پاسا بالکل ٹھیک ہو گیا، گوڈے رہ گئے۔ او نہ، اے خدا دا ناں لے۔ ہائے لے، ہائے میں مر گیا۔ او سکھیا تینوں موت پوے تینوں، ہائے لے میں مر گیا۔ ہاں، وے کیوں اینوں ماری جاندے نے؟ آ گھٹو جے جانے اینوں۔ آئے گھٹی دا، اس دے نال تاں اسی گھرے بیٹھے چنگے سی، اس توں گھٹن دا نال، اس توں کٹن دا نہیں ناں لیا۔ ہاں۔